الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام علماء کرام ناطقانان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجدائی پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس گاؤں کوٹ دینہ دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا بٹ برادران دا جڑے سال ہا سال تو اس محفل مبارکہ دے اہتمام فرما رہے غالباً دوسری مرتبہ میں آپ احباب دی زیارت لی اس محفل حاضراں دعا ہے کہ رب تعالیٰ ان راتاں دا صدقہ جڑی نبی کریم علیہ السلام نے غار سعود تے غار حراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنائے کمیٹی انجمن خدام رسول کوٹ دینہ دے تمام اراکین اللہ رب العزت ان تمام احباب خصوصاً جناب بھائی غلام مصطفیٰ بٹ صاحب محمد مرتضی بٹ صاحب وقاص بٹ صاحب اور انہ دے سارے معاونین رب تعالیٰ سارے نو برکات نصیب فرمائے گرامی قادر حضرات قرب و جوار دے تمام علاقیاں تو آپ احباب بھی تشریف لے کے آئے ہو اللہ رب العزت سارے نو ہر قدم تے نیکن دی ذخیر عطا فرمائے ماسٹر صاحب ماشاءاللہ اپنا پورا قافلہ لے کے حدوں کی تو تشریف لے آئے میں بچہ وزیر آباد تو ماشاءاللہ اللہ رب العزت سارے دعونا قبول فرمائے
قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ. فرمایا اساں اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے. فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا. فرمایا زمین آسمان تے پہاڑاں ساڑی امانت دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا اور صرف انکار ہی نہیں کیتا. فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا زمین آسمان تے پہاڑ ڈر گئے. وَحَمَلَهَا الْإِنسان انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا. مفسرین نے فرمایا کہ وہ کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑ تے نہ اٹھا سکے مگر انسان نے اٹھا لیا. بعض مفسرین نے فرمایا کہ وہ اللہ دی عبادت دی امانت سی. ازل دے دن اللہ کریم نے فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میری عبادت کرو گے؟ اس امانت دا بوجھ اٹھاؤ گے؟ ان عرض کی تھی یا اللہ جے اٹھا لئے تے عطا کی کریں گا. اللہ فرمایا جڑے فرما برداری کرن گے انہاں واسطے جنت دے نظارے تیار نے تے جڑے نافرمانی کرن گے انہاں واسطے دوزخ دے انگارے تیار نے. اللہ نے فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا زمین آسمان تے پہاڑ ڈر گئے. عرض کی تھی یا اللہ تیری جنت دے نظارے تے وارج نے پر تیری دوزخ دے انگاریاں تو ڈر لگتا ہے. اللہ نے ارشاد فرمایا وَحَمَلَهَا الْإِنسان پھر انسان نے اس امانت نو اٹھا لیا. حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ فرما دینے کہ اگر وہ امانت عبادت سی اور اس امانت نو صرف انسان نے اٹھایا پھر چاہیے دا تے ایسی کہ ساری مخلوقات جو صرف انسان ہی عبادت کردہ. وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ. فرشتے بھی عبادت پہ کر دینے یُسَبِّحُ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ زمین پہ آسمان تا ذرہ ذرہ بھی عبادت پہ کر دے. آپ فرما دینے کہ معلوم ہوندہ کہ وہ امانت کوئی ہو رہے جڑی کلے انسان نے اٹھائی سی. آپ یہ دا ترجمہ کر کے ارشاد فرما دینے کہ اصل جو رب دے عشق دی امانت سی. ازل دے دیاڑے اللہ کریم نے فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے؟ انہاں نے عرض کی تھی یا اللہ تھا تو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا. اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکدا جے اجازت دے میں تے میں چک لواں. اللہ نے فرمایا اے انسان تو مخلوقات دی جو ناتوان تے کمزور مخلوق ہیں زمین آسمان تے پہاڑاں تو عشق دا بوجھ نہیں چکیا گیا تو کیویں اٹھاوے گا؟ تو شیخ سعدی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندے. آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھائی کہ پار وال ویکھیا ہی نہیں. آکھیا جے چکان والا ایڈا سونا ہے تو جو چکاویں گا میں چک لواں گا. اللہ نے فرمایا انسان تو عشق دا بوجھ چک لویں گا. عرض کی تھی یا اللہ چکیا تے نہیں جانا پر جے تو چکاویں پھر میں چک لواں گا. ایدہ ہی رنگ اللہ نے قرآن مجید دی اس آیت مبارکہ پیش فرمایا. ہن تسی آکھو سبحان اللہ تے پڑھیے قرآن بھائی. پچھلے سال میں جدو آیا تھا جی نہیں سبحان اللہ فرمائی کہ میرا پورا سال گزارا ہو گیا تے اس بار بھی مہربانی فرماؤ میرا کو سال کھنڈ گزارا ہو جاوے. کوشش کرو بلا سبحان اللہ کہہ مندی سارے. ایک کوشش ہور کرو بلا. نہیں بھائی زور نہیں تسی لگا رہے اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ. تھوڑا زور لگاؤ نا میں پتہ زور کوئی نہیں تسی لگا رہے. زور لگاؤ سبحان اللہ. میں دعا کرنا اللہ کرے قبول ہو جائے. یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اپنا تے نال دے دا ہاتھ چکے اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے. جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا اج جاگ دے محفل وچ حضور دی زیارت نصیب فرما. ماشاءاللہ. اللہ نے رجا فرمایا اِلَّا وَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ
فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا پروردگار نے فرما بندیا عشق دا بوجھ چک لویں گا عرض کی دیا اللہ چک لواں گا قدرت آباد آئی جنت چھڑنی پوے گی عرض کی دیا اللہ چھڑ دیواں گا فرمایا سجدے تے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا فرمایا اگ وچ چھالا مارنیاں پہن گیا عرض کی دیا اللہ مار دیواں گا فرما پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی دیا اللہ رکھ دیواں گا فرما یوسف ورگے پتر دیاں جدائیاں سینیاں پھیل گیاں عرض کیتی یا اللہ سہ جاواں گا فرما یوسف بلکہ مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کیتی یا اللہ بک جاواں گا فرمایا آرے ہٹھایوں نہ پوے گا عرض کیتی یا اللہ آ جاواں گا فرمایا گادی بننا پوے گا عرض کیتی یا اللہ بن جاواں گا فرمایا سولی چڑھنا پوے گا عرض کیتی یا اللہ چڑھ جاواں گا فرمایا آدھی رات لے اٹھ کے رونا پوے گا عرض کیتی یا اللہ رو لواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پین گے عرض کیتی یا اللہ کھا لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا آنا پوے گا عرض کیتی یا اللہ آ جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کیتی یا اللہ دے لواں گا 6 مہینے دا اصغر دینا پوے گا عرض کیتی یا اللہ دے لواں گا فرمایا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی عرض کیتی یا اللہ ویکھ لواں گا فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کیتی یا اللہ پڑھ لواں گا قدرت آباد آئی یہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کو سجدے نہ کراواں مینوں رب کون آکھے نعرہ تکبیر چکے والا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ عشق کرنا ہی تے پھر دل رکھی وانگ پہاڑاں ہو الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون کوٹ دینا والے ہو تے قرب و جوار تو آن والے ہو بچہ ہوئے چھوٹا تے کم کر جائے وڈا باپ وچوں بڑا راضی ہوندہ ہے مگر پیار دی جھڑک مار کے نا تے باپ بچے نو کہندہ تے نو کادیاں کالیاں کہ دینے نظر نہ لگوا لمیں وڈا ہو کے کر لمیں انسان نے جدو عشق دا بوجھ تے امانت اٹھائی نا تے قدرت وچوں بڑی راضی ہوئی پر اللہ نے قرآن نے انسان نو پیار دی جھڑک ماری تے اللہ نے فرمایا انہو کان ظلوما جہولا فرمایا او جاہلا اپنی جان تے ظلم کر لے آئی عشق کر لے آئی اپنی جان تے ظلم کر لے آئی تے عشق کر لے آئی میرا دل کردہ میں دا ترجمہ پہلے حضرت سخی سلطان باہو کو کروا کے دے وہاں تھوڑا جا حاولہ بولو بار آواز نہیں جانی چاہی دی ویسے میں 21 سال ہو گئے منو خطابت میں الحمدللہ کافی دنیا پھر کے ویخ لی منو پتہ ہے انج دی سبحان اللہ بندے ہو بول دینے جنہ لنگر پہلے کھا لیا ہوندہ ہے تے جے کوئی انج دا کیس نہیں ہے تے پھر تو سبحان اللہ مہربانی فرما کے بولو نا یار مشورہ کر لو بس پھر اے نہ دا قصور ہے میں آکھیا نا بھائی میرا تجربہ ہے کہ تو ہاں لنگر پہلے تو سا کھا لیا نا تے جدہ کھائیے او دا تے جدی امی نے دسیا نا کہ تینوں تے میں پالے محمد لنگر تے ساری زندگی اس سنی ماں دا پتر بولے سبحان اللہ بھائی ہاتھ کھڑے کر کے جڑا نہیں چکتا نال دا بندہ تھوڑا جو سہارا دے کے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ بار صاحب ماشاءاللہ جدو میرے کو پہلی باری گئے نا تے بڑے ڈاڈے بندے نے ویسے ہے تو آڑے پینڈ چھے بابا ڈاڈا بندہ رکھیا تے کوئٹہ میں نے کہنے لگے تو انہوں کوئٹہ بھی لے کے جاواں گے پھر کہنے لگے تو سا ہونا کہ نہیں تے بڑا بندہ ڈاڈا ہوندہ تے انہوں کو ڈر جا بھی لگ دا ہے تے میں کہا جی میں ہونا ہی ہونا ہے
تو میں واقعی آ گیا ہوں تواڈی مہربانی میرے آؤں دا مل پاؤ تے روند نہ مارو تو اچھا جا اپنے اپنے حصے دا بولو سبحان اللہ عارف ہند سلطان نے تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا آپ ارجا فرما دینے عاشق ہوئے عشق کماوے دل رکھی وانگے پہاڑا دل رکھی وانگے پہاڑا سیسا بدیاں تے ہزار علامے کر جانی باغ بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجنے اے نہ چکیے باہو تاویں کافر کین ہزارا تیرے باہو فرما دینے عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں عشق نو سوکھا نہ سمجھی دل رکھی وانگ پہاڑاں ہو ارامی قدر حضرات پتہ چلیا کہ انسان دنیا تے زمین تے بعد چاہیا عشق پہلے کر کے آیا یہ ازل دے دینی اللہ نے عشق دا بوجھ انسان دے سر تے رکھ دیتا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دلنے پار شکدہ بھائی پار شکدہ ایک کسے نو چکیا تے کر کر مکر بہانے پار شکدہ چک لیا انسان نادان پار عشق دا کسے نہ چکیا کر کر مکر بہانے پار عشق دا چک لے آئے انسان نادان انہو کان ظلوما جہولا اللہ فرماتا وہ جاہلہ اپنی جان تے ظلم کر لے آئی وہ نادانا وہ عشق کر لے آئی وہ جڑا انسان جڑا پہاڑاں تے زمینہ تے آسمانہ تو عشق نہیں چکیا گیا وہ انسان نے اٹھا لیا گرامی قدر حضرات انسان تے عشق کر کے آیا تے ازل دے دن تو اپنے نال لے کے آیا مگر عشق دی کچھ وجہ ہوں دی ہے ہر کسی نے عشق تے نہیں نہ ہوتا عشق دی کو وجہ ہوں دی ہے کسی نے صوفیات اہل تصوف تے اہل علم نے فرمایا کہ کسی نال عشق ہو جانا وہ دی پہلی وجہ ہوں دی ہے حسن کسی دا حسن ویخ کے عشق ہو جانا ہے عشق دی دوسری وجہ ہوں دی ہے کسی دا کمال کسی دا کمال ویخ کے کوئی کمال کسی دی آواز کسی دی خطابت کسی دی دولت کسی دی سخاوت ویخ کے بھی عشق ہو جانا ہے عشق دیاں بڑیاں وجوہات نے مگر عشق دی پہلی وجہ کہ کسی دا حسن ویخ کے عشق ہو جانا ہے اور میں جڑا جملہ بولیا قرآن دی دلیل بے کہ تو انہوں یاد ہے کہ حسن یوسف ویخ کے کائنات نے عشق ہو ہی گیا عشق ہو گیا کائنات نے حسن یوسف ویخ کے ایسا جمال اللہ نے حضرت یوسف علیہ السلام نے دے کے بھیجیا کہ حضرت یوسف علیہ نبینا علیہ السلام نے اللہ نے ایسا حسن دیتا کہ حسن دے 10 حصے کر کے اللہ نے بچو 9 کلے یوسف نے دے دیتے وہ جڑا ایک حصہ حسن بچ گیا اور رب نے پوری کائنات تقسیم فرما دیتا تے امام غزالی فرما دینے کہ جڑا ایک حصہ رب نے پوری کائنات بنڈیا او دے وچ بھی یوسف دا حصہ ہے کیونکہ یوسف بھی کائنات دے وچ حسن دے 9 حصے دا کلا مالک تے 10ویں دا حصے دار
انہوں یوسف کہندے نے جب لوگاں ویکھیا نا یوسف علیہ السلام نو تے پتہ کیویں دیوانے ہوئے حضرت یوسف علیہ السلام نو منڈی چ لیا کے بیچن واسطے جدوں تخت تے بٹھایا نا تے بولی لگی بیچیا کیوں اہل علم نے تے بڑی بات فرمائی مگر صوفیاء فرماتے نے بچپن دے اندر نا ایک باری حضرت یوسف نے آئینہ ویکھیا تے اپنی صورت ویکھی تے خیال آیا میں ایڈا سونا نبیاں دا پتر ہاں میرا باپ بھی نبی ہے میرا دادا بھی نبی ہے میرا پردادا بھی نبی ہے یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم باپ دادے پردادے تو نبی آئینہ بکھیا تے اپنی صورت میں کے خیال آیا میں نبیاں دا پتر ہاں میں تے وکنا نہیں کیونکہ نبیاں دا پتر ہاں جے ہوندہ نا میں کسے غلام دا پتر تے پھر وکدا تے جڑا میں سونا بڑا مہنگا وکدا جے کدے وکدا تے بڑا مہنگا وکدا پر میں نبیاں دا پتر ہاں میں تے نہیں نہ وکنا مجھے میں سونا بڑا تے جے وکدا کدے پھر مہنگا وکدا رب نے 32 کھوٹے سکیاں تے بکا دیتا تے آکھیا حسن گانے تے مان نہ کری میں 32 کھوٹے سکیاں تے بکا دینا جدو وک دے وکان دے کنان تو مصر پہنچے نا تے ہون بولی ایتھے بھی لگن لگی تے جدو تخت لیا کے مالک ابن زغر نے بٹھایا نا تے پہلی بولی دی آواز دی آکھیا میں 1 لکھ دے مانگا اوتھو آواز دی میں 10 لکھ دے مانگا تیسرا بول کے کہنے لگا میں 20 لکھ چوتھا کہنے لگا میں 30 لکھ تے پنجواں کہنے لگا میں 32 لکھ دے مانگا جدو 32 لکھ دی بولی دی آواز آئی نا تو یوسف رون لگ پہ بیچن والا کھانے چھ کہنے لگا تو رویا کیوں میں تیرا تے مولی بڑا پہ لگ دے رو کے فرما دے اوتھے 32 کھوٹے سکیاں تے وک گیا ایتھے 32 لکھ دی بولی لگی اجے بھی نہیں پیا وکدا اتوں آواز آئی سونیا اوتھے ویراں وچ اسی ایتھے اسی مول لاواں لگیاں تسی سبحان اللہ نہیں فرمائے جی مولانا غلام رسول اللہ پوری رحمت اللہ علیہ فرما دینا جے قیمت یعقوب کریں دے کہ مل زلیخا لیندی جے قیمت یعقوب کریں مل زلیخا لیندی جان دیندی ایک دید دے بدلے او بھی قبول نہ پیندی اے جان دیندی ایک دید دے بدلے او بھی قبول نہ پیندی بیچن والے نو نہیں پتا کنوں پہ بیچنے آن خریدن والے نو نہیں پتا کنوں پہ خریدنے آن اور یوسف کو مڑیاں تے نہیں نہ بیک دے مولانا غلام رسول عالم پوری فرماتے ہیں جے قیمت یعقوب کریں دے اور بیچن والے تو انہوں کی پتا ہوئے یوسف دے مولدہ یوسف دا مول پوچھنا تے کوئی یعقوب کو پوچھے جے قیمت یعقوب کریں دے خریدن والے نو بھی قدر دا نہیں پتا کیا جے قیمت یعقوب کریں دے تے مول زلیخا لیندی اور یوسف دی قدر تے یعقوب نو ہے تے یا زلیخا نو ہے نا فرماتے ہیں بیچن والا یعقوب ہوئے تے خریدن والی ہوئے زلیخا تے قیمت پتہ کی لگے جان دیوے ایک دید دے بدلے ایک دید دے بدلے زلیخا جان دیوے او بھی قبول نہ پہندی تے یعقوب کہندے میں نو اے بھی نہیں قبول کیونکہ بیچن والے نو بھی قدر ہوندی تے خریدن والے نو بھی ہوندی پھر جان دیندی ایک دید دے بدلے تے او بھی قبول نہ پہندی یوسف دی بولی لگ رہی زلیخا آکے جدو مول لایا نا تے آکھیا سارا خزانہ دے میں عزیز مصر کہنے لگا میرا پورا خزانہ تولو ایک پلڑے چے یوسف نو رکھیا گیا تے ایک پلڑے چے سارے مصر دا خزانہ رکھیا گیا اتھے 32 کھوٹے تے سکے تے ایتھے مول ویخ پیا لگ دا جدو سارا مصر دا خزانہ رکھیا گیا نا تے مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرما دینا شاہ مصر دا
شاہ مصر دا ایک کل خزانہ تے تل گئی دولت ساری پر اجے بھی پلہ یوسف والا دس داں پہ آئے پاری دس داں پہ آئے پاری نوجوان یوسف ورگے حسن دے تاجدار بھی اتھے بک گئے میں عرض کی تھی کسے نہ عشق ہون دی پہلی وجہ حسن ہے جڑے پہلے یوسف دا مل لگیا زلیخا لے کے ٹری امام غزالی فرما دینے 40,000 لوگاں دے پتے پھٹ گئے 40,000 لوگاں دے پتے پھٹ گئے لوگاں دے دماغ پھٹ گئے لوگ 40,000 مر گئے جڑے یوسف دے خریدار بن کے آئے نہیں پتہ لگیا حسن ہوئے عشق ہو ہی جاندہ ہے حسن یوسف دا آیا مصر عاشقی آیا سارا مصر دیوانہ بنے آؤ ایک دن یوسف مصر دی گلی چ جا رہے تے مائی موٹے تے ہاتھ رکھ کے کہن لگی کہ یوسف تو ایڈا سونا ہے دس آپ بنے ہیں کہ کسے بنایا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک سنی ماں دا پتر بولے سبحان اللہ بڑا ہی کمال میں دلیل صرف دے رہا ہاں کہ حسن ہوئے تے عشق ہو جاندہ ہے میں تو انہوں پہلے قرآن دی دلیل پیش کروں پھر میں تو انہوں حسن دی نگری چلا کے آنا پھر تو انہوں معاشقہ اندہ ذکر سنانا ہے کہ حسن ہوئے تے عشق کیویں آندہ ہے میں پہلے قرآن دی دلیل پیش کر رہا ہوں کہ حسن ہوئے تے عشق آ جاندہ ہے یوسف علیہ السلام نے کہ مائی کہنے لگی تو آپ بنے کہ تینوں کسے بنایا ہے فرمایا اماں تو تے یوسف وکھے نا کدے بناؤن والا وکھے لکھاں یوسف ہی بھول جاؤں ہیں تائیوں تو زلیخہ تے یوسف علیہ السلام دی شادی ہوئی نا تے حضرت یوسف نے آکے زلیخہ دے قریب بیٹھنا تو زلیخہ اٹھ کے ٹور پینا ایک دن آپ بیٹھے تو زلیخہ اٹھ کے ٹور پئی آپ دامن پکڑ کے فرمان لگے ساری زندگی تے میرے پیچھے خزانے لے کے پھر دی رہی ہیں تیرا ہو گیا تے ویخ دی نہیں زلیخہ پھر اٹھ کے ٹور پئیاں تے او تے جا کے مڑ کے کہہ لگیا سونیا تینوں کی ویکھا میں تیرا بناؤن والا ہی ویخ بیٹھی ہاں میں تیرا بناؤن والا ویخ بیٹھی ہاں نوجوانو حسن ہوئے تے عشق آ جاندہ ہے تے جے حسن اجدہ ہوئے کہ بنان والا بھی سامنے بٹھا کے آکھے تیری قسم ہے تیرے ورگا دوسرا بنائے ہی کوئی نہیں تے جے حسن اجدہ ہوئے کملی والے جدو شب میں راج واپس آئے نا تے میرے نبی فرمایا میری فلان نبی نہ ملاقات ہوئی فلان آسمان تے فلان نبی نہ مسجد اقصا چ سارے نبیاں نال تے میں جدو گیا نا تے 6ویں آسمان تے میری حضرت یوسف نہ ملاقات ہوئی صحابہ جھٹ پٹ عرض کی تھی کملی والیا سونے بڑے سونے سن میرے نبی نے فرمایا کہ ہاں اللہ نے حسن وچو وافر مقدار حضرت یوسف نو عطا کی تھی عرض کی تھی یا رسول اللہ ایڈے سونے سن تے کوئی گل بات بھی ہوئی حضور فرمایا جی ہوئی حضورو کیڑی گل سی انہوں گل سناواں آری باللہ لوگ فرماتے ہیں یوسف نے شب معراج ہاتھ جوڑے میرے نبی دے سامنے تے عرض کی تھی سونے بے شک میں بڑا سونا بے شک حسن زیادہ میرا کل جہانا نالوں پر نہیں زیادہ قیمت میری تیریاں زلفاں نالوں اتھے حسن والے سونے جڑے تاجدار یوسف ورگے وہ بھی کہندے نہیں زیادہ قیمت میری تیریاں زلفاں نالوں
یوسف بھی بڑے سونے پر جدو کملی والے دیواری آئی اے حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا نوجوانوں میرے یار نو ایسا حسن اللہ نے عطا کر کے دیتا ہے حسن دے تاجدار ایتھے یوسف ورگے حسین بھی آخ دے کملی والی آخ نہیں زیادہ قیمت میری تیری زلفانہ لو کوٹ دینا دی مسجد چ بیٹھن والے ہو نہیں کو جملے چ ساری بحث سمیٹ دیوان رب کعبہ دی قسم ہے ساری دنیا دے حسن والیاں دا جمال ایک پاسے محمد زلف دا وال ایک پاسے تاجدار ختم نبوت پاٹری کہندے نے بس اے نعرہ ماری جاؤ ہیں جی ہاتھ اٹھا کے سارے بولو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبائی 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 یا رسول اللہ لبائی آمین آمین جے میں وانڈ کردہ رہا نا کہ حسن تے عشق دی تھے یہ تے بہت وقت درکار ہے پر میں تو انہیں چونکہ عشق دی ونڈی چلے کے جانا ہے یہ حسن والے پہ رہے تھے پھر ساری تقریر حسن تے ہو جانی پر میں جانا حسن تو عشق دے بوئے تک کون ہے والی ایک دن نا مدینہ دی شہر کر دے باہر نکلے تے حضور نے دیکھا کہ مدینہ دے باہر کوئی چند خیمے لگنے کو قافلہ آئے خیال آیا کہ کوئی پردیسی آئے نے میں پوچھا کسی چیز دی ضرورت نہ ہوئے یا رسول اللہ تیرے چاہنے والوں کی خیال آیا کہ کسی چیز دی ضرورت نہ ہوئے میں پوچھا کو پردیسی آئے نے نبی کریم ٹوڑے ٹوڑے جدو قافلے دے قریب گئے تھے قافلے دے چند افراد خیمے دے باہر کھڑے قافلے دے سردار دا نام طارق بن عبداللہ نبی پاک نے فرمایا طارق کتھوں آئے ہو تو کدھر آئے ہو کہنے لگے جی سونے سویرے منڈی لگنی ہے مدینے تے سودا بیچن آیا نبی کریم نے فرمایا سودا کیے انہیں اشارہ کر کے آکھا جی اونٹ بیچن آیا نوجوانوں اس طرح اونٹا وال میرے نبی ویکھے تے اونٹ میرے نبی نو پسند آ گیا تے کڈے بختاں والا جڑا میرے نبی نو پسند آ گیا نبی کریم نے اونٹ پسند آیا سارے بڑے عالم نے اس اونٹ دی مہار پکڑی بڑ صاحب میں نبی کریم فرما لگے کہ طارق اونٹ میں نو پسند ہے منڈی تے سویرے لگے گی تے دسو ایس اونٹ دی کتنی قیمت ہے انہیں آکھیا جی اساں پیسے نہیں لینے سنے مدینے دی کھجوراں بڑیاں چنگیاں ہو بیاں اتنے مانی اٹان کھجوراں دے دیو تے اونٹ لے جاؤ سیانے تاجر سننا اپنے سامان آ کے مدینے بیچ جاندے نے ادھر منافع کما دے نے اتھو قیمت وچ مدینے دی کھجوراں لے جاندے نے اپنے علاقے وچ جا کے مدینے دی کھجوراں بیچ دے نے ادھر بھی منافع ادھر بھی منافع کہنے لگا اتنے مانی اٹان کھجوراں دے دیو تے اونٹ لے جاؤ نبی پاک مہار پکڑی تے مدینے وال ٹور پہ تے مڑ کے فرمایا اونٹ میں لے چلے کھجوراں میں بھیج دینا انہاں فرما کے جدو سرکار ٹورے نا تے نوجوانوں قافلے والے نا میرے تے تہاڈے نبی دی ٹوری ویکھ دے رہ گئے ہن میں کیڑا رنگ دیواں اس حسن دا کہ قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے قد سرو جے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے اولاد والی جدو مدینہ طیبہ دی گلی دے اندر گئے طارق اپنے نادن کھونی مار کے کہنے لگا تیرا کی لگدا ہے وہ کہنے لگا میں مدینہ پہلی بار آیا دوسرا تیسرا نو پوچھ دے تیرا کی لگدا ہے کہنے لگا میں تے ویکھی آئی پہلی بار ہے طارق کہنے لگا مارے گئے اونٹ بھی لے گئے دیکھ کے بھی کچھ نہیں گیا وہ دے نا دا پتہ کوئی نہیں برادری دا پتہ کوئی نہیں ایک کہن لگا نام کی پوچھنا سی جدو پہنچا رہے ہو دے جنور دیاں لاٹاں نکل دیاں رہیاں میں تے لاٹاں ہی ویکھدا رہ گیا ایک کہن لگا میں بھی اکھ دا سرمائی ویکھدا رہا ایک کہن لگا او دے متھے چ نور نکل گئی سامنے پہاڑاں تے پیندا رہا میں پہاڑاں والی ویکھدا رہا ایک اللہ
گلاں پہ کر دینے اچانک خیمے چ طارق دی بیوی بولی کہن لگی وے خبردار او دے خلاف گل نہ کرے آج انہیں پیسے نہ دیتے اونٹ دی قیمت میں دے دیواں گی تاری کہن لگا تیرا بیٹیاں دا رشتہ دار ہے کہن لگی میں تے ویکھی آئی پہلی بار کہن لگا او دیاں زمان تک کیوں دینی ہے کہن لگی کی میں نہ دیواں نکھے میں چبہ کے بیخ دی رہی ہاں او دیاں تے شانہ ہی بڑیاں نے میں اندر بہ کے ویکھے آن سارے تو دھوپ رہی ہے او دیتے بدلاں دی چھا رہی او تے کوئی بڑیاں شانہ والا سی سارے تے دھوپو کلے تے بدلان دی چھان سی اور رک دے بدل رک دے ٹوڑ دا سی تے بدل بھی ایک گلاں پہ کر دے تے ادھر صحابہ کھجوران دے ٹوکرے چکے لئیا آکے کہنے لگے تاریخ اجیڑیاں بندیاں تول لائے تے جیڑیاں بچ جانو بھی محمد توفہ سمجھ کے لے جاؤں تاریخ کہنے لگا کھجوران بعد چتو لنگے پہلے دسو سونا ہے کون ہے صحابہ فرماتے انہوں نہیں پتا وہ اللہ دا آخری رسول تے محبوب تے مطلوب ہے تاریخ کہنے لگا تسی کون ہو ایڈے سونے صحابہ فرما لگے اس کی چودے بوئے دے غلام کہنے لگا چلو پھر کھجوران بعد چتو لنگے آؤ رل کے دا ترلا کریے سونے انہوں نے غلام بنائے سانوں بھی غلام بنا سانوں بھی غلام بنا تاریخ آگے نبی دے قدم پھڑ کے کہنے لگا تو سلطان حسن دی نگیری راج سلامت تیرا میں عاجز پردیسی آیا تے ترس کری کچھ میرا اے میں عاجز پردیسی آیا تے ترس کری کچھ میرا جیڑا ایک واری ویکھ دا نا او بس ہونے دا ہی ہو جاندہ ہے کیونکہ حسن ہوئے تے عشق آئی جاندہ ہے حسن دے تاجدار اپنی جگہ تے بیٹھا ہے عشق کدے حبشہ چو بلال کر کے حسن دی گلی دا طواف کرنا رہے عشق کدے روم اچھو سہیب بن کے آ رہے عشق کدے فارس چو سلمان بن کے آ رہے عشق کدے ابو بکر کدے عمر کدے عثمان تے کدے علی بن کے یار دی گلیاں دا طواف پہ کر دے حسن اپنی جگہ بیٹھے او کعبے وگنو اپنی جگہ بیٹھے تے عشق حاجی بن کے طواف کرنا رہے تو اسی سبحان اللہ گھر جا کے لازمی بولے ہوئے اجے مستنا وہ اجے میں شروع ہویا اجے پینڈا بڑا لمبا جتے میں تقریر شروع کیتی نہیں اجے تے میں تمہید سنا رہا ہوں بھائی رنگ اڑ گیا بندے کہ لگتا ہے سا فجر پڑھا کے جانا ہے نہیں جلدی جان چھڑ دے ماں گا بندے پھر بھی متھے لگنا ہوں گا بھائی نوجوانوں جو تو آنوں حسن علی پیارے تے پھر او دے نال کرو نا جدے ورگا سونا رب بنایا ہی کوئی نہیں ماسٹر صاحب آج میرے کانچ کہہ کے گئے کہ جے ویلا ملیا تے سانو گل سنا دیا جے میرا دل کر دے میں آج سارا موضوع ادھر ہی لیٹو رہا جدو نبی کریم علیہ السلام نے اعلان نبوت کیتا نا تے کلمہ پڑھنے والے غریب لوگ نے حضرت بلال نے کلمہ پڑھیا حضرت عمار بن یاسر نے کلمہ پڑھیا حضرت بی بی سمیہ رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھے غریب تے غلام لوگ کلمہ پڑھ رہے ابو جہل نو تکلیف تے ہے پر تھوڑی کیونکہ غریب کلمہ پڑھ رہے تکلیف ہے مگر ابو جہل نو تھوڑی ہے مگر جس دن حضرت سیدنا عمر فاروق نے کلمہ پڑھیا نا تے ابو جہل دا لک ہی ٹوٹ گیا کیونکہ پورے مکے دے اندر دو ہی تے ڈنڈے سوٹے والے سن ایک عمر فاروق تے ایک عمر بن حشام یعنی ابو جہل ایدہ اصل نام عمر بن حشام سی جب عمر فاروق نے کلمہ پڑھیا تے ابو جہل دا تے لک ہی ٹوٹ گیا نے رات و رات ایک خط لکھیا ایدہ یار سی او دا نام سی حبیب یمن چ رہن والا
نام حبیب یمنی انہیں خط لکھے آکھیا کہ حبیب جتنی جلدی ہوندہ مکے پہنچ گئے. صبح صبح حبیب مکے پہنچ گیا. ابو جہل نے باہر کھلو کے دا استقبال کیتا تو دے کنہ چو روئی دے دیتی. کہنے لگا جننے دن مکے رویں کنہ چو روئی نہ نکالے. حبیب کہنے لگا وجہ کیے؟ کہنے لگا وجہ تینوں حویلی چل کے دساں گے. حبیب نے لے کے جدو ابو جہل حویلی آیا تے مکے دے قریش دے سارے سردار کافر بیٹھے. عتبہ، عتیبہ، شیبہ، ولید بن مغیرہ سارے بیٹھے. آکے حبیب یمنی بیٹھ گیا تے پوچھ دا منو کیوں بلائے؟ ابو جہل کہنے لگا کہ یار اصل معاملہ اے بے کہ برادری چ میرا بتیجہ لگ دے تے نام دا محمد. حبیب کہنے لگا نام تے بڑا سونا ہے. ابو جہل کہنے لگا پوری گل تے سن. کہنے لگا 40 سال محمد نے ساڑھے چو گزارے نے تے اسی انہوں صادق تے امین بھی کہنے ہیں. بڑے سونے زن گزارے. جو ہی 40 سال گزر گئے نے تے او عجیب گلہ کرنیاں شروع ہو گئے. وہ کہندے نے کہ اے جڑے کعبے چ 360 بت نے نا، اے جنہاں نو صدیاں گزر گئیاں پوج دیاں، وہ کہندے نے سارے جھوٹے نے. ایک کوئی خدا سچا جڑا نظر بھی نہیں آندا. وہ کہندے نے کہ میں اللہ دا آخری نبی تے رسول بن کے آیا، آسمان تو میرے تے فرشتے نازل ہوندے نے، اللہ میرے نال کلام کردا ہے. وہ کہندا ہے کہ او جڑا رب ہے نا جدو انسان نے مر جانا ہے پھر دوبارہ زندہ کرے گا، زندہ کر کے پھر قیامت دا دن آوے گا، پھر معاشر دا بازار تے میدان لگے گا، اوتھے عملہ تولے جان گے تے حساب دینے پہن گے اس رب نو. ابو جہل کہنے لگا یار حبیب تو سیانا بندہ مینوں سچی دس، جدا بندہ مر جائے وہ دوبارہ زندہ کیویں ہو سکتا ہے؟ حبیب کہنے لگا انجھے گل تے وہ ٹھیک ہی کر دینے. ابو جہل کہنے لگا گل کیویں ٹھیک کر دینے؟ تے حبیب کہنے لگا جیڑا رب پہلی بار بنا سکتا ہے وہ بندے نو دوجی بار بھی بنا سکتا ہے. قرآن مجید اللہ نے فرمایا کل یحیی الذی انشأہا اول مرہ وہو بکل خلق علیم. بھئی پہلی بار چیز بنانا مشکل ہوندی ہے، دوسری مرتبہ بنانا آسان ہوندی ہے. تے جڑا رب انسان نو پہلی بار بنا سکتا ہے او قیامت نو دوسری بار بھی بنا سکتا ہے. حبیب پوچھتا ہے منو کیوں بلائے؟ ابو جہل کہنے لگا تینوں پتہ ہے میری بت بناواں دی فیکٹری ہے، یمن، ایران، شام سارے ارد گرد ملکہ چ میری فیکٹری دے بت بنائے بک دن. جے ایسا محمد دی گل مان لئی کہ رب او ہوندا جڑا نظر ہی نہیں آندا تے وہ ہر جگہ موجود ہے، پھر یمن والے میرے کو بت کی خرید آنے نے، شام والے کیویں آنے، میری تے فیکٹری بند ہو گئی. جے اس خدا نو مان لئے جڑا نظر بھی نہیں آندا تے ہر جگہ موجود بھی ہے، تے میرے تے 14 تے میرا تے کاروبار ختم ہو گیا نا. تینوں اس واسطے بلایا ہے کہ تو سنیا حکیم بھی ہے، یا تے انج کر کے محمد نو علاج کر کے ایمیں دیاں گلہ نہ کرے، انہوں چیک کرو کیوں انج دیاں گلہ کر دے. جے حکمت نہ کام نہ چلے تو سنیا تو دم بھی کر لینا تے ہو سکتا ہے معاذ اللہ کو محمد نو جنات دس آیا ہوئے. دم کر، جے دم نہ کام نہ چلے تو پرے دا بندہ سیانہ انہوں گل بات نہ سمجھا کے ایمیں دیاں گلہ نہ کرے. گرامی قدر حضرات حبیب کو پہلا بندہ دم کرنے بات نہیں آیا. ابو جہل نے اس تو پہلے بھی ایک بلایا سی، او عرب چ بڑا مشہور سی دم کرنے چ، او دا نام سی زماد. زماد آیا دم کرنے، میرے نبی نو تے حضور دے سامنے بیٹھا تے دم شروع کرنے لگا نا، او دے تو پہلے حضور شروع ہو گئے. نبی کریم علیہ السلام فرماتے ہیں نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ. اینا پڑھیا تے او جڑا دم کرنا ہے نا وہ بے دم ہو گیا. کہنے لگا جی ایک باری پھر سنایا جائے. سرکار دوسری مرتبہ پڑھیا تے کہنے لگا ایک باری پھر پڑھیا جائے. تیسری باری پڑھیا تے قدمہ تے ہاتھ رکھ کے کہندا ہن کلمہ پڑھایا جائے. او جڑے میرے نبی نو دم کرنا. آج ابو جہل نے حبیب نو بلایا کہ یا دم کر یا دوائی دے تے یا گل بات نہ معاملہ ٹھیک کر. گرامی قدر حضرات حبیب نے آکھا چلو ٹھیک ہے میں بلاؤ نہ تے کرنے آئے علاج. ابو جہل کہنے لگا میں بلا تے دیواں پر پہلے دس کریں گا کی. حبیب کہنے لگا کرنا کی میں حکیم بندہ جو ہی ہوں آون گے میرے کول بیٹھن گے میں اس طرح نبض دے ہاتھ رکھنا ہے تے میں نے پتہ چل جانا مسئلہ کی ہے میں دوائی دے دینی ہے.
ابو جہل کہنے لگا لالا ہاتھ پھڑنا ہی نہیں حبیب کہنے لگا وجہ کی ہے ابو جہل کہنے لگا آئی تے بجائے ہاتھ پھڑ لئیے گل مک جاندی ہے حبیب نے پوچھا وجہ کی ہے کہنے لگا آئی تے بجائے جدا ہاتھ پھڑ لیندا ہے او دا ہاتھ رب دے ہتھاں وچ پھڑا دیندا ہاتھ نہ پھڑی اچھا کہنے لگا چلو میں ہاتھ نہیں پکڑ دے ایک باری بولا تو صحیح ابو جہل کہنے لگا بولا تو دیواں پر پہلے دس کریں گا کی حبیب کہنے لگا مودا ہاتھ بھی نہیں پکڑا گا جدو آئے گا مدوریوں دی اکھ وچ اکھ پا کے ویکھنا نہ دی اکھ دا رنگ ویکھ کے دس دیواں گا کہ مسئلہ کیے میں اوویں دی دوائی دے دیواں گا ابو جہل کہنے لگا نا نا اکھ وچ ویکھی نا او دی اکھ وچ ویکھ لئیے گل مک جاندی ہے حبیب کہنے لگا وجہ کی ہے ابو جہل کہنے لگا آئی تے وجہ ہے بلال نے دی اکھ وچی ویکھی آئی انہیں انج دے نشے تے رہندا ہے مار مار کے تھک گیا وا او کھا کے تھک دئی نہیں میں پوچھنا بلال دس محمد دا دامن چھڑنا ہی کہ نہیں او کہندا جے نہ چھڑا کی کرے گا میں کہنا تیری جان کٹ دیواں گا کہ بلال کہندا ہے کٹ دے میری جان کٹ دے جے محمد دا ایمان نہ رہیا نہ رب دی جان کی کرنی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاج تارے ختم نبوت تاج تارے ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک آمین آنکھیں چنہ ویکھی کیونکہ ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں کوٹ دینہ والیوں میری ساری تقریر ایک پاسے میرا آجملہ ایک پاسے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں نے ابو جہل کہنا کو دی آنکھیں چنہ ویکھی پھر جو آنکھیں گا کہ اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے او دے ہاتھے چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں کہنے لگا آنکھیں چنہ ویکھی کیونکہ اکھ پا کے ویکھ لئیے تے بندہ اپنے جوگا رہندہ ہی نہیں حبیب کہنے لگا چلو میں آنکھیں چ بھی نہیں ویکھدا پر بلاؤ تے صحیح ابو جہل کہنے لگا بلا بھی دے منگا پہلے 10 پھر کریں گا کی کہنے لگا کرنا کیے جو ہی انہوں نے ٹر دیا میرے کھول آ کے بیٹھنا ہے آنکھیں بھی نہیں ویکھا گا ہاتھ بھی نہیں پکڑا گا نہ انہوں دے نال 2-4 گلاں ہی کرنیاں نے نہ گلاں تو ویکھ لواں گا دماغی توازن کیویں دا نہ اوویں دی دوائی دے دیواں گا ابو جہل کہنے لگا نا نا گل تے کرنی نہیں گل کر لئیے گل مک جاندی ہے حبیب کہنے لگا وجہ کی ہے ابو جہل کہنے لگا آئی تے بجائے ایڈیاں مٹھیاں گلاں کر دے گلاں چی پتھراں تو کلمے پڑھا لینا گلاں کی پتھراں تو کلمے پڑھا لینا اجے کل دی گل ہے میں 6 کینکریاں لے کے گیا ساں تے میں مٹھی اچھ کینکریاں بند کر کے اکھے محمد جے نبی ہیں تے 10 میری مٹھی اچھ کی ہے کوٹ دینہ دے سنی ماما دیو پترو بٹ صاحب کلمہ پڑھ کے مومن آکھے مسلمان آکھے کہ میرے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا تیرے نال تو پھر ابو جہل چنگا انہوں بھی پتا سی او دے سوال دے بیچی جوابے کہنے لگا جے نبی ہیں تے 10 مٹھی بیچے کیے انہ تے علم ابو جہل بھی ہے سی کہ جڑا نبی ہووے او 10 لیندہ کہ مٹھی بیچے سبحان اللہ صدقے جاواں تو اڈی ٹھنڈی جی سبحان اللہ توند اندھا دوند تے اے ہو جے موسم چ میں نے پتا چیزاں سلیاں بھی ہو جاندی ہیں
روند نہ مارو، اچھا بولو سبحان اللہ۔ میں پہلی بار رحیم یار کھاں گیا تے میں کہا روند نہ مارو، وہ ایک دوسرے نے پوچھنے لگ پہ روند کی ہوندہ ہے تو آنو تے پتا تُسی مار دے رہندے ہو، لہذا روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ ابو جال کہنے لگا میں کینکریاں لے کے گیا تے میں کہا جے نبییں تے 10 مٹھی وچ کیے، مسکرا کے حضور فرمان لگے ایک آدھی نبوت ہوئی کہ میں 10 مٹھی وچ کیے تے ابو جال کہنے لگا نبوت کی ہوندی ہے؟ فرمایا نبوت تے اے وچ جو مٹھی وچے او دسے میں کون ہاں۔ ابو جال کہنے لگا اے تے بول دے نہیں، حضور فرمایا لے پھر آج پہ بول دے نہیں۔ ابو جال کہندہ یار حبیب تینو کی دسا میں جدو مٹھی لگائی نا کان دے نال تے ہاتھ میرا، مٹھی میری، قبضہ میرا، کینکریاں میریاں تے کلمہ محمد اپیاں پڑھ دیاں تے منوں پیاں کہندیاں ہے تے اسی بھی پتھریاں پر تو ہو رہے کیویں دا پتھر ہوئے تینو محمد ہی سمجھ نہیں آئی۔ بٹ صاحبوں جو میرا دل کردہ سی تصور چجا کے انہوں کینکریاں نو پوچھئے تے سائی او پتھرو، او ذات دے پتھر، او برادری تو اڈی پتھر تے تو اڈی تے برادری کدے بولی ہی نہیں، تسی تے کدے بولے ہی نہیں، آج کیوں بولے ہو؟ تے پتھر کہنے لگے اونج اسی نہیں بول دے پر جیڑا محمد دی عزت واری بھی نہ بولے ہو کوئی غیرت ماندتے نہیں نہ ہوندہ، جیڑا محمد دی شان واری تے عزت واری نہ بولے او کو غیرت ماندتے نہیں نہ ہوندہ، جیڑا یار دی عزت واری نہ بولے ہے تے اسی پتھر ہاں پر ہے غیرت ماندہ، اسی کملی والے دی عزت تے بول رہے ہیں۔ ابو جال کہنے لگا نا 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 گل نہ کری نہیں تے گل موک جانی ہاں۔ میں کیڑا رنگی پیش کراں او پتھران تو کلمیں بڑا جاندہ ہے تے سکیاں کھجوراں اگا جاندہ ہے مل کے سارے پڑھو پتھران تو کلمیں پڑھو یا نہ پڑھو بھائی یہ مرضی اپنی اپنی ہے، مگر میرے بابا جی حضور تاجدار چورا شریف فرما دے ہوندے آپ فرما دے پاٹھ پاوے او سونا جڑا کننا نو کھاوے۔ کیوں بابا جی اے کسے مائی بہن نے ساڑی نے کانے چوالی سونے دی پہنی ہوئے یا بندہ پہنے ہوئے تے کان گھل جائے نا وہ سونا اتار کے سٹ دے دی کہندی پاٹھ پاوے سونا جڑا کننا نو کھاوے تے پاٹھ پاوے او زبان جڑی محمد دی نات ہی نہ پڑھے۔ کھڑ دے ہو جدی زبان ہی کڑ دینی چاہتی جڑی کھاوے تے شام نو حضور دا صدقہ تے حضور دی نات دی واری آئی تے چپ روے اور جڑا کھاندہ حضور دا نا اور رل کے میرے نال گاوے بھی حضور دا پتھران تو کلمیں بڑا جاندہ ہے تے سکیاں کھجوراں بھائی انج نہیں بسد گونج جاوے او پتھران تو کلمیں بڑا جاندہ ہے تے سکیاں کھجوراں جیڑا پردہ نال ہاتھ لہرا کے جھنڈے بنا کے پڑے او پتھراں تو کلمیں بڑا جاندہ ہے تے سکیاں کھجوراں اگا جاندہ ہے او پتھراں تو کلمیں بڑا جاندہ ہے تے سکیاں کھجوراں او ڈوبے بیڑے ترا جاندہ ہے تے گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے تے گنگیاں تھی گلہ بھائی اچھا بولے آج پتھران تو کلمیں بڑا جاندہ ہے تے سکیاں کھجوراں اچھا جاندہ ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ساری دنیا دے کمال ایک پاس ہے میرے آقا دی زلف دا بال، ایک پاس ہے ادنات اعلیٰ، ایک پاس ہے سب نور اجالا، ایک پاس ہے ناصر سب دنیا پر ساڈا کملی والا۔ پتھراں تو کلمیں
جدے نا سرکار وضو پہ کر دے نا تے ایک ہاؤس دے کنارے تے ابو جہل دا پتر اکرمہ گزریا نبی پاک وال ویکھ کے کہنے لگا نبیو فرمایا جی کو موجودہ بکھاؤ فرمایا کیویں دا ابو جہل تے کینکریاں گھروں ہی لے کے آوندا نا یہ تیاری کر کے نہیں آیا کہنے لگا موجودہ حضور فرمایا کیویں دا کہنے لگا کوئی بکھا دے حضور فرمایا تو اپنی مرضی دا مانگا پتر سیوں میں دا بکھا دینے انہیں اس طرح ویکھیا کی منگا ویکھیا جڑے ہاؤس دے کنارے سرکار وضو فرما رہے نے اس ہاؤس دے دوسرے کنارے کچھ پتھر نے ایک پتھر والی اشارہ کر کے کہنے لگا محمد او پتھر نو کدے بلاؤ نا او پانی تے ٹر کے آوے کلمہ پڑھ کے پھر واپس جاوے تے میں بھی کلمہ پڑھ لواں گا اتنی دیر حضور نہ وضو فرما کے اٹھ کے کھڑے ہو گئے نبی پاک نے اس طرح ویکھیا اس پاسے حضور نے ویکھیا کافی پتھر نے نبی پاک فرمایا اکرمہ کیڑا بلانا ہے کہنے لگا او نبی پاک اجے فرمایا نہیں حضور انجی اشارہ کر کے نا پتھر والتے پوچھ دینے او اجے انجی رکھے او تے پتھر پانی تے دوڑ پہ تے کہندہ جی میں آیا جے آج میں بولو میں ایویں نہیں پیا پڑھدا پتھرات کلمے تے سکیاں کھجورا کھجورا اگا جان دائے کہ گونگیاں تھی گلہ کرا جان دائے کہ گونگیاں تھی گلہ 9 سال دا بچہ لے کے آئی مائی نبی پاک دی بارگاہ چ بچہ بٹھا کے دیوار نہ لا کے رون لگ پئی حضور فرمایا بی بی رونے کیوں ہیں تے کہنے لگی روانا تے کی کرن 9 سال دا ہو گیا ترس گئی ہیں کدے ماں آکھے ابو روندا کدے باپ آکھے ایدیاں پیڑاں روندیاں کدے ویر گلاں کرے فرمایا بی بی گل کی کہندی کملی والا میرا پتر بولدا نہیں اے گونگا سونیا تے ماں سی نہ ہاتھ جوڑ کے کہندی کچھ کر وے سونیا واہ مائی تیرے عقیدت تو صدقے جاواں وہ کعبے وال نہیں نا گئی تھی تے لکھاں روپیہ لے کے کعبے وال جانے نا وہ کعبے والے دے محبوب کو لا گئی آکھیا جے تو ہی نہ دیویں تے تیرا رب کدوں دیندا ہے کہن لگی وے سونیا کچھ کر وے سونیا اس طرح میرے نبی نے اس بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سی بچے دی حضور اکھ وچ ویکھ کے نا تے میٹھا جے بولے حضور فرماندے نے بولدا نہیں تے بچہ چوک اج میں تسی نہیں چوک انجی بچہ بھی چپ دوسری باری نبی کریم نے فرمایا بولے آکر نہیں فرما بچہ گلہ کرن لگ پیا ماں دوڑ کے آگے سینے لگا کے کان لگی پھر 9 سال بلاندی رہیاں بولے نہیں تیرا ابا بلاندہ رہا نہیں بولے پھر تیریاں باجیاں بلاندیاں رہیاں نہیں بولے اج نبی باری کیویں بول پہ آئے بچہ ماں دے گلے پاواں پا کے کہنے لگا اماں بلایا تھے پڑے آنے میں نہ نہیں بلے آؤ محمد ورگا مٹھا کسے بلائے ہی کوئی سبحان سے بلایا ہی نہیں تھے میں بولے ہی نہیں اور گونگیاں تھیں گلاں بولو گونگیاں تھیں گلاں کرا جان دائے تے ڈبے ہوئے بیڑے ترا جان دائے تے سکیاں کھجوراں تے پتھراں تو کلمے ایک دن حضور مدینہ دی گلی جا رہے صحابہ نا اس طرح دائیں بے ویکھ رہے حضور فرمایا خیر ہے عرض کیتی کو رو رہا آواز آ رہی نظر نہیں آ رہا فرمایا 2 پتھر پہ روندے نے حضور کیوں روندے نے فرمایا ایک دوسری نو پیا کہندا بیلیا ذرا تھوڑا جا ہٹنا جاندی واری یار دے قدم تو چومے سا نوندی واری مینوں چوم لین دے پتھراں تو کلمے فَمَسْتَقْبَلَهُ شَجَرٌ وَلَا حَجَرٌ إِلَّا وَهُوَ يَقُولُ السَّلَامُ عَلَيْكَ يَا رسول اللہ وہ پتھراں تو کلمے میں اس بحث سے نہیں پہنا ابو جال کہنے لگا نا گلنا نہ کریں گل سن لیے تے گل تے اونجی مک جاندی حبیب کہنے لگا چلو ٹھیک ہے میں گلنا بھی نہیں کروں گا نبد بھی نہیں پھڑدا ہاتھ بھی نہیں پھڑدا آنکھیں چ بھی نہیں ویکھاں گا بلاؤ تے صحیح نا ابو جال کہنے لگا بلاؤ تے دیواں پر پہلے دس کریں گا کی کہنے لگا کرنا کی ہے میں اکھ بند کر لیے نہ ویکھنا نہ بولنا نہ گل سننی نہ ہاتھ پکڑنا بس جو ہی انہاں میرے کول آ کے بیٹھنا نہ تے میں انہاں دی مہک لینی ہے نا انہاں دی مہک لینی ہے تو میں نے پتہ لگ جانا مسئلہ کی ہے
ابو جہل کہنے لگا انہوں کوئی سمجھاؤ. لوگ آکھیا کیوں؟ کہنے لگا انہوں سمجھاؤ انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے. وہ تے مکے دی جڑی گلی چو گزر جاوے 8 دن خوشبوئیں او دیاں رہ دکار. ہائے ہائے ہائے. او تے جڑے بچے دے سر تے پیار دے وے اس بچے دیاں زلفاں چو خوشبو محمد دی آندی ہے. انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے. ہائے ہائے میں گل سنائی دے وہاں تسی سبحان اللہ ہولے ہولے بولو پر بولو صحیح. ایک صحابی رسول حضرت عاصم انہاں دیاں 4 بیویاں سن. کنیاں؟ ایک نہیں مان پر 4 سن. سوتن ہوئے نا ویڑے ویچ تے انہاں دا دل کردہ ہر بیوی دا دل کردہ کہ میرا شوہر میرے نا زیادہ پیار کرے جدو گھر آمن تے میرے والا آمن ہے نا. وہ بھی سوتنا سن 4 تے ہر ایک دا دل کرے کہ اے تے نبوت دے گھر چو بھی ہے سی نا بھائی. نبی پاک دیاں بیویاں سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیار چکے حضرت عائشہ صدیقہ نہ زیادہ سی نا. تے نبی پاک جدو سفر تے جاندے سن تے قرآن اندازی کردے سن جیڑی بیوی دا نام انہوں نے نال لے جانا. ایک دن نبی پاک نے قرآن اندازی کی تھی تے عائشہ دا نام نکلیا تے حضرت نا بی بی حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ دی بیٹی حضرت حفصہ عرض کی تھی یا رسول اللہ میرا بھی دل کردہ میں توڑے نہ سفر کرا اج منو بھی نال لے جاؤ. نبی کریم نال لے گئے 2 خیمے لگائے گئے جتنے پڑاؤ کیتا نا. نبی پاک جدو بیٹھنا نا عائشہ صدیقہ دے حجرے چ بیٹھنا آپ دے خیمے چ بیٹھنا. ایک دن حضرت حفصہ آ کے کہنے لگیا کہ عائشہ میرے نال خیمہ نہیں بٹا لیندی. حضرت عائشہ فرما دیا میں بھی تکلف ہی آکھیا کہ ٹھیک ہے. آپ فرما دیا میں حفصہ دے خیمے چلی گئی. حفصہ میرے خیمے چاہ گئی. حضور اما عائشہ دا خیمہ سمجھ کے ادھر آئے. آ کے جدو حضور نے پردہ ہٹا کے بکھتے رہتے حفصہ بیٹھیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی نا واپس نہیں لوٹے. حضور نے آکھیا حفصہ دا دل آپ اتھے ہی بیٹھ گئے. ہن اما عائشہ نے دیکھا کہ حضور میرے حجرے چ گئے نے سمجھ کے بھی میرا گئے نے. بیٹھی حفصہ ہے ہن میں جا بھی نہیں سکتی دتا بھی آپ ہے. حدیث پاک چاہتا کہ آپ کی کر دیاں باہر گھاس وچ پھیر دیاں. گھاس وچ پھر کے تے اپنے پیر اس طرح مل کے کہندیاں یا اللہ اتھوں کوئی سپ نکلے تے مینوں ہی لڑ جائے میں ہی مر جاواں. انہاں تے میں کچھ نہیں کہہ سکتی تے میں ہی مر جاواں. یعنی کہ سوکن نہیں برداشت پاویں نبوت دا ویڑا ہی ہوئے ہے نا. شریک تے رب کولوں بھی نہیں برداشت ہیں. شریک تے رب کولوں بھی نہیں برداشت. عشق وچ سارا کچھ برداشت ہوندا ہے شریک برداشت نہیں ہوندا. تے رب تو بھی نہیں برداشت. انہیں آکھیا میں سارے گناہ معاف کر دے مانگا شریک میں بھی نہیں معاف کرتا. شرک نہیں معاف کرتا. سوتن گھر وچ 4 بیویاں نے نا. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا دور تک کسی بندے دیاں 2 بیویاں سن. ایک انہیں اوپر والی منزل تے رکھی تے نیچے والی تے گرمیاں دی دوپہر تے بندہ کام تو تاکہ آ رہا آیا. او دا دل کیتا کہ اوپر والی منزل تے جا کے بیٹھا کوئی ٹھنڈی ہوا وچ جا کے بیٹھا. او سیڑھی پہ چڑھ دے. ادھر بیوی نے دیکھ لیا نیچے والی او دوڑی تے انہیں پاؤں پکڑ لیا. اوپر والی نے وال پکڑ لے. او اوپر کھینچے تے نیچے کھینچے. انہوں گرمی لگی سی. انہوں آیا غصہ تے انہیں آکھیا جے اتے آواں تے تینوں طلاق تے جے تھلے آواں تے تینوں طلاق. اے بیلی سانو فون کر کے پتہ کی پوچھ دینے مسئلہ پوچھنا جی کی جی طلاق دے بیٹھا تے غصے چی دے بیٹھا تے سونیا غصے چاہتے نہیں ہوں دی. آپ ہی مسئلہ پوچھ دینے تے آپ دس دے بھی نہیں نال کہ سونیا غصے چاہتے نہیں ہوں دی. اچھا میں نے سچی دسو بندہ آوے بندہ بارو گھر آوے تھکے آ رہے تے بیوی کھانا بڑا لذیذ جا رکھے گرم گرم کھانا کھا کے بندہ آکھیا جی تو کھانا بڑا ٹھیک بنایا تینوں طلاق ہے. انج ہوندا پیار چ بھی کدے کدے طلاق دیتی ہے. طلاق تے ہوندی غصے چ بھائی کتے راضی ہو کے طلاق تے نہیں نہ کدے دیتی. طلاق تے ہوندی غصے چ تے ہے ہی غصے دا کام. اس واسطے تے دی سزا بہت بڑی ہے نا. طلاق دیتی ہی غصے چ جاندی ہے ہوندی بھی غصے دی حالت ہی ہے اور وارد بھی ہو جاندی ہے. انہیں آکھیا تینوں بھی طلاق تے تینوں بھی طلاق پر جے تیرے کو تے آواں تے تیرے کو تلے آواں جدو ہوش سنبھلیا تے خیال آئے تے دوانو طلاق دے بیٹھا کراں کی. سیڑھیاں تے یہ نہ اوپر جا رہے تے نہ نیچے. علماء کو مسئلہ پوچھا کسی نے سمجھ نہ آوے. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کو بندہ بھیجیا. آپ نے فرمایا نو پوچھو کیا کسی. انہیں آکھیا سی جی میں جے اتے آواں تے تینوں طلاق نیچے تیرے کو آواں تینوں طلاق. فرمایا اوپر والی نو نیچے لے آیا نیچے والی نو اوپر لے جا طلاق بچ جائے گی. تو کہیں تو مراد ہے
اگر میں اس پینڈے پہ آتے پھر میں وقت درکار میں موڑ واپس آؤں 4 بیویاں صحابی رسول دیاں ہر بیوی دا دل کرے کہ میرے شوہر جدو گھر آون پہلے میرے والا آون چاروں بیویاں نے خوشبو لگانی حدیث پاک چاندہ مدینہ طیبہ چ مائی ملک شام تو خوشبو ویچن آندی سی یہ بیویاں چھپا کے نا ایک دوسری کو لو تے مائی نو پیسے زیادہ دے دیا کہ میرے واسطے ذرا چنگی خوشبو لگے آویں یہ چاروں بیویاں خوشبو لگا کے بیٹھ جانا پر جو ہی حضرت عاصم رضی اللہ تعالیٰ نے اندر آنا نا تے چواں بیویاں دی خوشبو مک جانی ہر پاسے حضرت عاصم حضور دے صحابی رسول دی نا خوشبو پھیل جانی ایک دن چاروں بیویاں ایک دوجی نو کہہ لگیاں خوشبو تو میں بڑی لگانی ہوں انہیں آکھا میں تیرنا بہت ہی لگانی تیسری کہہ لگی میں بھی چوتھی کہہ لگی میں بھی پر جدو ساڑھے شوہر آندے رہے تے ساڑیاں خوشبو ہی مک جاندی ہیں اج پوچھئے نا تسی کیڑا اتر لگان دے ہو سانو بھی دے ہو اسی بھی ہو لگایا کریے نبی کریم دے صحابی ہے چاواں بیویاں نے پوچھا کیڑا اتر لگان دے ہو فرمایا میں کدے اتر لگایا ہی نہیں پوچھ دیا نہیں خوشبو کی میں آندی ہے فرما دینا میں بچپن جو میرے جسم دے پھنسیاں نکل آئی ہوں میرے ابو جی میں نبی کریم کل لے گئے عرض کی تھی کملی والے آؤں میرے بچے دے جسم دے دانے نکلے پھنسیاں پھوڑے نکل آئے نبی کریم نے فرمایا قمیض اتار میں قمیض اتاری سرکار نے عبداللہ والے ہاتھ پھیرے او پھنسیاں اوڈو ہی ختم ہو گئیاں خوشبویں یار دے ہاتھ دیاں آج تک نہیں پیاں جاندی پھنسیاں اوڈو ہی موک گئیاں خوشبویں یار دے ہتھاں دیاں آج بھی نہیں پیاں جاندی ابو جال کہنے لگا سونگن دی لوڑ کیڑی سنا دے میں گل جا جاگ دے ہوتے جڑا بول دا ہاتھ جو کہ بولے میں نے پتہ لگے کیڑا کیڑا سرکار دا دیوانہ لذت لے رہے سرکار دا بابا آ گیا میرے نبی کل کہنے لگا بیٹی دی شادی ہے جی کو تحفہ دیو تحفے لینا دینا میرے نبی دی سنت ہے نا صحابہ تحفے دیں دے سن تے حضور بھی دیں دے سن نبی پاک نے فرمایا تحفے دیا لیا کرو ادھر نال محبت زیادہ ہوندی ہے تائیوں نبی کریم نے فرمایا جدو پردیس جو اپنے گھر آؤ تے خالی ہاتھ نہ آؤ کچھ نہ کچھ لے کے آؤ کچھ نہ لے آؤ تو حضور نے فرمایا پتھر ہی لے کے آؤ یعنی اہمیت دسی کچھ لے کے آیا کرو میرے بزرگ بابا جی تاجدار چورا شریف بڑے بابا جی حضور بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ آپ فرماندے دے سن مریدینوں فرماندے سن جدو گھروں آؤ تے اپنے پیر خانے لنگر چ کچھ نہ کچھ لے کے آیا کرو کچھ نہ لے آؤ تے ماچس دی تیلی ضرور لے کے آیا کرو تاکہ لنگر پکاؤں دے کم آ جائے تیلی ضرور لے کے آیا کرو نبی پاک نے فرمایا کچھ نہ لے آؤ تے پتھر ضرور لے کے آیا کرو روڑے لے کے آیا کرو یعنی کہ کچھ لے کے آؤ صحابہ بھی لے کے آؤ دے سن حضور بھی دے کے بیج دے سن ایک غریب صحابی ہونے نا مدینہ دے یہودی دکان تے جا کے نا تے ادھار چیزاں خرید کے سرکار نے تحفے دینے جدو یہودی نے پیسے ادھار واپس منگنے تو انہوں لے کے نبی پاک کو لا جانا تے کہنا جی دے پیسے دے آجے حضور فرمانا میں دے کو لیا کچھ نہیں کہنا تحفہ نہیں جے لیا سرکار نے فرمانا تحفہ تے تسا دیتا سی عرض کی تھی یا رسول اللہ پیسے تسا ہی دینا ایک دن تحفہ لے کہتے حضور فرمایا یار عبداللہ انج نہ کریا کر تو مہنگے تحفے خرید کے ادھار لیا نہ میں پیسے دینے پہ دن میں ضرورت ہوگی میں آپ خرید لواں گا ہاتھ جوڑ کے عرض کی تھی ماہیہ میں تے بڑا ہی غریب ہاں میرا بھی دل کر دے میں اپنے ماہی نو کو تحفہ دے ماں تے میرے کو تے پیسے نہیں ہوں دے پر جدو بازار چو گزرا نا مدینہ دے بازار چو تے جدو ویکھنا چیزاں سونیاں لٹک دیاں تے اندروں عشق دی آواز ہوندی ہے ادھاری خرید کے اپنے یار نو دیا کسے ہور دا یار ہی نہ لے جاوے سبحان اللہ تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کمیں نہ راوے خدا نہ قرابے خدا اے جتھے جاوے جکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا بابا یارد کیتی کملی والا کو تحفہ دے میری بیٹی بات ہے حضور فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ بابا ٹہنی لے کے آیا حضور فرمایا جا ایک شیشی لے کے آ بابا شیشی لے کے آیا میرے والوے کہا جی نبی پاک نے ٹہنی پکڑی اپنے بادوں تے سینے دا قطرہ اتاریا شیشی وچ ڈالیا فرمایا جا بابا اج بیٹی جدو دلہن بن جنا تے انہوں تحفے وچ محمد دا پسینہ لگاویں اج اتر نہ لگاویں
تڑپ جاؤ گے سنی ماما دیو پترو. بابا جدو پسینے دا قطرہ لے کے گیا میرے نبی دا, جا کے وہ بیٹی دلہن بنی تے حضور دے پسینے دا قطرہ مبارک لگایا. وہ دا داماد دولہ بن کے آئے تے انہوں بھی قطرہ پسینے دا نبی پاک دا لگایا. حدیث باقی جب لوگوں نے دے کربل اشارہ کر دینے تے لوگ کہندے نے بیت المطیبین ایک خوشبو ماں والیاں دا گھر ہے. علماء فرماتے نے او دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی, اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں ہی محمد دی خوشبو ہوندی. قطرہ بھیجا ایک, پر گالے تھے مک نہیں گئی. امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے نے. کتنے؟ 850 سال بعد. آپ فرماتے ہیں جدو میں وڈیرا ہویا یعنی نبی پاک تو تقریباً 900 سال بعد آپ فرماتے ہیں میں دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی حضور دی خوشبو آندی سی, اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی پیج دے رہے 1000 سال تک وہ دی نسل چو میرے نبی دی خوشبو آوے تے جڑی گلی چو سونا گزر جاوے. اعلیٰ حضرت نے تائیاں فرمایا ان کی مہک نے دل کے گنچے کھلا دیے ہیں, ان کی مہک نے دل کے گنچے کھلا دیے ہیں, ان کی مہک نے دل کے کھلا دیے ہیں, جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں, جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں. ابو جال کہنے لگا انہوں سنگن دی لوڑ کیڑی ہوتے جڑی راہ چو گزر جاوے, ایسی خوشبو نہیں ہے کسی پھول میں جیسی میرے نبی کے پسینے میں ہے. حبیب کہنے لگا ویکھنا میں نہیں, نبض میں نہیں پڑھنی, گل میں نہیں کرنی, سنگنا میں نہیں تے میں کراں کی. سارے چودھری ابو جال نو کہنے لگے ایک باری تے بلانا ہی پوے گا نا. کوٹ دینہ والے لمبی گل نہیں کردا, ابو جال نے پیغام بھیجا ذرا میری حویلی آیا جے. اجے نما اسلام دا دور سی, اما خدیجہ نو پتا سی کہ دشمن بڑے نے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ میرے نبی دے نال ٹورے, اما خدیجہ پیچھے پیچھے آ رہی ہیں, میرے نبی دی حفاظت کر دیا سن ہر ویلے. نوجوانوں ادھر میرے سرکار ٹورے تے ابو جال نے منادی کرا دیتی مکے دی گلیاں وچ, اج محمد ابو جال دی حویلی آ رہے. جدو منادی کرن والا ڈھول بجاندہ گزریا نا تے میرے آقا نے ویکھ کے عرض کیتی اے کیڑا کھاتا ہے جی؟ او تو آوازیں سونیا پیسے ابو جال دے پہ لگ دے نے, پر ڈنکے تیرے نام دے پہ بج دے نے. ویکھ لا ڈنکے پھر تیرے نام دے پہ بج دے. ادھر میرے سرکار ٹورے نا ابو جال دی حویلی وال, ادھر ابو جال حویلی اٹھ کے کھلو گیا, کہنے لگا خبردار اج محمد آمن تے کوئی بندہ اٹھ کے کھڑا نہ ہوئے. تسی بڑا ادب کر دیو دا, اج نہیں ادب کرن دینا, اج سارے بیٹھے رہن کوئی کھڑا نہ ہوئے. ایسی بھی جمعہ دی نماز تو بعد کھڑے ہو کے سلام پڑھنے نا مدینے وال منہ کر کے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. تے کئی بیلی کہندے نے کھلو کے سلام کرنا مدینے وال منہ کر کے کتے لکھے. ابو جال نے بھی آکھا سے کھلونا نہیں. یہ کہندے نے قیام تعظیمی, لوگ کہندے نے قیام تعظیمی منع ہے, کسے دی عزت لی اٹھنا منع ہے. حالانکہ حضور دی بارگاہ چک قبیلے دے سردار صحابی ہے تے حضور فرما اٹھ کے استقبال کرو. لوگ کہندے نے مدینے وال منہ کر کے کھلو کے سلام پڑھنا کتے لکھا ہے. جدو نماز جنازہ پڑھ دیو تے کھلوتے ہوں دیو تے کی کر دیو تیسری تکبیر دے بعد اللہم صلی علی محمد والا آل محمد کما صلیتا وسلمتا, ہے نا, پڑھ دیو نا. کھلوتا بھی بندہ ہوندہ ہے, ہاتھ بھی بندے ہوندے نے, نماز مانگوں منہ بھی مدینے وال کیتا ہوندہ ہے, پڑھ دا بھی سلام ہوندہ ہے. جدو آندہ بندہ مسیحے تے اتحیات بیٹھ کے اتھے بھی کہندہ السلام علیکم ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ. اللہ فرماندہ تیرا دل کرے پڑھ یا نہ پڑھ, اپنے گھر نہ پڑھ, پر جدو کدے میرے گھر میں کریں گا نا, میں کدے تیرے کو بولو بٹھا کے محمد سلام پڑھاؤں گا, کدے کھلار کے سلام پڑھاؤں. ابو جال کہنے لگا خبردار کوئی اٹھے نا جو محمد آمن. اللہ نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا کہندہ یا رابے تے اٹھنا نہیں,
تے اللہ نے فرمایا اے کہندا اٹھنا نہیں تے جبریل عرض کیتی ساڈے لئی کی حکم ہے؟ فرمایا پھر اے یار دا معاملہ ہن عزت دا آ گیا نا تے یا اللہ کراں کی؟ اللہ فرما فرشتیاں دی فوج لے جا ابو جہل دی حویلی، مولا کرنا کی ہے؟ فرما ایک ایک چودھری دے سر تے ایک ایک فرشتہ کھلار دے، آپ تو کھلو جا ابو جہل دے سر تے، مولا کرنا کی ہے؟ فرما جو ہی میرا یار پہلا قدم رکھنا ابو جہل دی حویلی، تے کنا تو پھڑ کے کھڑا کر دے جڑا میرے ماہی دی انج عزت نہ کرے گا سی انج کرا لواں گے۔ تائیں پیر باؤل نے فرمایا علم پڑھیا جوہر نہیں بن دے جڑے ہومن ذات کمینے وہ پتلو کدی سونا نہیں بندا پاویں جڑیے لکھ لگینے حسوم کولوں کدے داد نہیں ملدی پاویں ہون لکھ خزینے ہوں بنا ادب نجات نہیں میرا کامل باہو پاویں مریے وچ مدینے۔ کہنے لگا ادب نہیں کرنا، اللہ فرمایا سی انج کرا لواں گے۔ علم پڑھیاں جوہر نہیں بن دے جڑے ہومن ذات کمینے ہو، تے بنا ادب نجات نہیں کامل باہو پاویں مریے وچ مدینے ہو۔ ادھر کولیں دے والی لگے یار پہلی بار جدو قدم میرے نبی نے ابو جہل دی حویلی رکھے آؤ نہیں کوٹ دینا والے میری یہ تسلی نہیں ہوئی، جے اجازت ہوئے تے میں گل سنا ہی دے ہاں، دل چی بولو سبحان اللہ، ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے۔ میں نے پتا ہے کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے، اج مولوی ٹل لالے میں تے نہیں بولنا، تے جڑے بغیر صلاح دے آئے وہ تے بولو سبحان اللہ۔ جڑا ہاتھ نہیں نہ کھڑدا شاید توفیق نہ ہوئے نال دا بندہ تے سہارا کرا سکدا نا بھائی، ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ بٹ صاحب میں نے علامہ دین کے آسی صاحب پچھلے سال آئے تھے نہیں سبحان اللہ کروائی تے اس واری ساڑھے بندے بولے ہی نہیں تو آڑے کھولو۔ ابو جہل جدوں آیا نا میرے نبی دے مقابلہ کریں، جدوں بھی آیا جبریل آگے میرے نبی دی مدد کی، سبحان اللہ۔ اذا جاء نصر اللہ والفتح، میدان بدر یوم الفرقان فرق کرنے والا دن، اسلام تے کفر دی پہلی جنگ۔ ابو جہل 1000 پہلوان لے کے تے مدینے وال حملہ کرن ٹریا کہ میں مدینے دی بستی نو تباہ کر کے آنا معاذ اللہ۔ نوجوانوں 1000 لے کے مکے ٹریا تے میرے نبی تے صحابہ دی گنتی کی تھی تے 313 بنے۔ کنے 313 صحابہ بنے، میرے نبی مدینہ چے 313 لے کے بدل بٹور پہ، ابو جہل 1000 لے کے مکے چٹوریا۔ وہ جڑے مکے والوں آ رہے انہیں سر تو لے کے پیروں تک لوہے دا لباس پہنے ہیں، سر تے لوہے دا خود، سرا کانڈ تے لوہا، پاؤں تے لوہا، ہر پاسے لوہا لوہا۔ وہ جڑے مکیوں آ رہے 1000 وہ لوہے چ لدے آ رہے، تے وہ جڑے مدینیوں فقیر ٹورے نا جدے کول تحمد دا کپڑا ہے وہ کول قمیض کوئی نہیں، جدے کول قمیض دا ہے وہ کول تحمد کوئی نہیں، وہ پھٹے پرانے کپڑے لے کے ٹور پہ۔ وہ جڑے مکیوں آ رہے نا وہ کسے دے ہاتھ چ تلوار، کسے نیزہ، کسے بھالا، کسے ڈھال پکڑی ہے، تے آ جڑے مدینیوں ٹورے نا وہ مدینیوں کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ٹور پہ۔ وہ جڑے مکیوں آ رہے وہ شراب تے کباب دے نشے چ دھت لگے آ رہے، تے آ جڑے مدینیوں فقیر ٹورے انہیں 17واں روزہ رکھیا ہویا ہے، کسے دے پیٹ تے ایک تے کسے دے پیٹ تے 2 پتھر نے، نہ تیغ و تیر پر ترکیا، نہ نیزے پر نہ بھالے پر، بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر۔ وہ کملی والے دے سہارے ٹور پہ جدو آئے نا بدر دے میدان وچ، ایک نظر میرے نبی ادھر ویکھیا تے ایک واری ادھر ویکھیا، اتھرو آگے میرے نبی دی اکھاں وچ، جدو اپنے صحابہ دی فقیری ویکھی نا ادھر ابو جہل دے لشکر دا وہ جاہو جلال ویکھیا میرے نبی نے،
سجدے جو رو کے میرے نبی عرض کی تھی اللہ میں پتھر کھا کے 313 بنائے نہ مارا کھا کے 313 بنا کے لکے آیا ہوں عرض کی تھی اللہ میں کڑے آتے ٹر کے 313 بنا کے لے کے آیا ہوں جی آجے مر گئے قیامت تک تیرا نو کسے نہیں لینا اس درد ناول میرے نبی روئے سرکار دی کملی مبارک کبیاں تو ڈگ پئی صدیق اکبر نے آ کے نبی نو جفا مارے آؤ عرض کی تھی سونے رونا او بے خلا دی مدد آ گئی جائے میرے نبی میں کہ ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے عرض کی تھی میکائیل فرشتہ آیا 1000 فرشتہ لگے آیا ٹھنڈی جی ہوا چلی میرے آقا فرمایا کون ہے عرض کی تھی اسرافیل 3000 فرشتہ لگے آیا ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے عرض کی تھی جبرائیل 5000 فرشتہ لگے آیا ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے عرض کی تھی اسرائیل ملک الموت آیا اٹھ کے میرے نبی فرمایا تو کدھر آئے تو تے جانا لینا ہے اسرائیل عرض کی تھی کملی والے باقی ادھر آئے نے میں ادھر آیا ماں جی گوانڈیاں والا ہے تیرے تے غلامہ دے جدو بوے آیا سلام علیکم تم فدخلوہا خالدین جدو آیا تیرے دشمنہ دے بیڑے اجاڑا نہ مانگا تیرے غلامہ دے بیڑے جدو آیا سلام کرنی آیا کراگا پتہ چلیا جدو بھی ابو جال میرے نبی دا مقابلہ کرنا آیا تے جبریل آ گیا میں تے تیرے بایات عرض کراں تے بتھیریاں مگر میں بڑھ واپس آ جاما حضور آئے نا پہلے ایک قدم مبارک جی حویلی رکھیا سارے تو پہلے ابو جال اٹھ کے کھڑا ہو گیا سارے چودری بے کے ایک کر کے یک بات دیگر کھڑے ہوئے سرکار خرامہ ٹردے آکے اپنی جگہ تے بیٹھ گئے حضور نے فرمایا بیٹھ جاؤ سارے بیٹھ گئے ابو جال جے بھی کھڑا ہے مسکراؤ کہ میرے نبی فرمایا تم بھی بیٹھ جا جبریل نے کن چھوڑے ابو جال نیچے ڈگیا نہ دیکھو نہیں مار گیا کہ چاچا جی کی آیا جے کہنے لگا کی دسا پتہ چلے آئی نہیں بنی کی پتہ ہی نہیں لگیا کی بنی میرے نبی آکے جدو بیٹھے نا تے حبیب پہلی نگاہ ویکھیا تے علماء فرما دینے پہلی نگاہ چی سمجھ گئے نبی ہے ان حبیب حضور نے کہنے لگا جی تسی کی دعویٰ کر دیو میرے نبی نے فرمایا میرا دعویٰ میں اللہ دا آخری نبی تے رسولاں او وحدہ لا شریک ہے او دی الوہیت او دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا حبیب کہنے لگا جی میں یمن چو آیا میں حکیم بھی ہاں تے سیانہ بھی ہاں تے دم بھی کر لینا ابو جال میرا یار ہے تجارت میرے نال رل کے کر دے اے میرا یار ہے تے اے بڑا فکر ماندے اے کہندا تسی جادوگر ہو تسی کہندے میں نبی ہاں تے نبی موجدے لا کے آندے نے کو موجدہ وکھاؤ میرے نبی فرمایا تو اپنی مرضی دا مانگ میں وکھا دینا کہنے لگا جی میرے 2 سوال ہیں جے تسی جواب دے دے وہ تے میں من جمع گا تسی نبی حضور فرمایا سوال کی کہنے لگا پہلا سوال میں کرانگا جواب تسی دیو گے دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں کی پوچھنا چاہنا تے جواب بھی تسی دیو گے سید عالم فرمایا سانو قبول ہے فرمایا پہلا سوال کر کہنے لگا تسی نبی ہو ایک اندر معاذ اللہ جادوگر ہو جادو زمین تے چل دا آسمان تے نہیں چل دا یہ کدی تسی آسمان والا کو موجدہ وکھا دیو تاکہ ابو جال کہے نہ کہ جادو ہو گیا کیونکہ آسمان تے جادو چل دا نہیں تے تسی کوئی آسمانی کوئی موجدہ دکھا حضور فرمایا تو کیویں دا دیکھنا چاہنا ہے حبیب کہنے لگا کدے چاند توڑ کے وکھا دیو نا اس ویلے دن سی رات نہیں سی دن سی سورج چمک رہا سی کہنے لگا سورج نہیں چاند توڑ کے وکھا دیو نا میرے نبی اٹھ کے کھلو گے حضور فرما چلو آؤ توڑیے اولاد والی صلی اللہ علیہ وسلم ٹورے صدیق اکبر ٹورے ولید بن مغیرہ بھی ٹوریا اتبا اتبا شہبہ ابو جال ابو لاب حبیب ٹوریا ان سارے ٹورن لگ پائیں ابو جال دا چہرہ لٹ گیا کسے پوچھیا چودری جی تو انو کی آیا ہو کہنے لگا تینوں نہیں پتا انہیں کہہ دیتا ہے انہیں کر دینا
انہیں کر دینا انہیں کہہ دیتا انہیں کر دینا ہے اللہ اکبر اے جڑا آج بھی صفا مروہ والے دروازے چو حرم کعبہ چو نکلی ہے نا اللہ جنہ توفیق دیتے ہو نہ وکھے ہے رب سارے اندے نصیبہ چ کرے تے ہر سال کرے اے جڑا دائیں طرف پہلا پہاڑ آندہ نا انہوں کوہ ابو قبیس کے اندے اس کوہ اس پہاڑ دی چوٹی تے نبی پاک سارے مکے دے کافرانو لے کے کھلو گے حبیب بھی کھڑا سامنے سورج پہ چمکے آوے کھو سنی ماما دے پتروں نوجوانوں اے اس طرح میرے نبی اشارہ کیتا سورج نو سورج غروب ہو گیا دن دے ویلے رات ہو گئی کہ او 14ویں رات دا چاند پہ چمکے حضور حبیب الوے کے فرمایا ویکھ رہے ہیں کہندہ جی ویکھ رہے ہیں فرمایا توڑ دے وہاں کہندہ جی توڑ دے کوٹ دینہ والے ایسا طرح میرے نبی شہادت دی انگلی مبارک اٹھائی تے چاند دے دو ٹکڑے ہو گئے ایک پہاڑ دے اس طرف آ گیا تے ایک اس طرف آ گیا انگلی نہیں ماری انگلی دے ناخن بھی نہیں ماریا انگلی دے ناخن دا بس اشارہ ہی کیتا میں نے سچی دس جی دے انگلی دے ناخن دے اشارے چ اینی طاقت ہے او لکھاں میل دور ایڈے وڈے چند دو ٹکڑے کر دے او دے ناخن چ کنی کو طاقت ہوے گی تے جی دے ناخن چ اینی او دی انگلی چ کنی تے جی دی انگلی چ اینی او دے ہاتھ چ کنی جی دے ہاتھ چ اینی او دے بازو چ کنی تے جی دے بازو چ اینی او دے وجود نو رب نے کنی کو طاقت دیتی ہوے گی انج اشارہ کیتا چاندے دو ٹکڑے کے در تے اللہ نے قرآن مجید فرمایا اقتربت الساعۃ وانشق القمر اللہ بھی فرمایا چاند ٹوٹ گیا قیامت دی نشانی ہے چو اے بھی ایک نشانی ہے قیامت دا قرب ہے کہ چاند ٹوٹ گیا نوجوانوں جدو چاند دے دو ٹکڑے نبی پاک ایک کافر دا نام لے کے حضور فرما رہے ولید بن مغیرہ ویکھ رہے ہیں کہہ لگا ویکھ رہے ہیں حضور فرمایا عتبہ ویکھ رہے ہیں جی ویکھ رہے ہیں شہبہ ویکھے ہاں ابو جہل فرما لگے عمر بن حشام او ویکھ محمد نے چاند توڑ دیتا ہی حبیب دیکھ رہے ہیں کہہ لگا جی دیکھ رہے ہیں حبیب کہہ لگا ذرا جوڑ بھی دیا جے اشارہ کیتا چاند ٹوٹ گیا چاند جڑ گیا چاند جی آواز آئی کملی والے آؤ کہ تیری عظمتوں کی سمجھ دینے سونے آئے آج جوڑن دیا گلنا کر دے میں تے ہوئی چانا جدو حلیمہ دے بیڑے منگوڑے جی اشارے کر دا رہے ہیں میں تے ادوں تیرے اشارے تے نچ دا رہے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیداری چاند ٹوٹ بھی گیا تے چاند اعلیٰ حضرت فاضل بریلوی فرما دینے چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں مہد کے اندر نے گودی نو آپ فرما دینے چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا سعودی عرب تو یا ایک کوئٹے تو آمان تے بچہ فرمائش کرے ابو جی میرے لیے فلاں کھلونا لے کے آنا ساڑھے بچے دا دل کردہ کھلونے نہ کھیلیے اسی شام نو دل کردہ کہ کھلونا وہ لے کے جاما جڑے بچے فرمائش کی تھی سی تے بچہ جدو کھلونے نہ کھیل دے نا تے بچہ تھوڑی دیر بعد جدو کھلونا توڑ دے وے تے ماں ڈانٹ کے کہندی ہے وے تیرے باپ نے ایڈا مہنگا کھلونا لے آندا تے تو ایڈی جلدی توڑ دیتا ہے تے باپ پتہ کی کہندا پھر کیوں ہے توڑ دیتا ہے تے نہ جھڑک میرے پتر نو لاڈلا پتر میں ہور لے دے مانگا تے جے توڑ دیتا ہے تے او دا ہی سی نا جے توڑ دیتا ہے اودا ہی سی نا ساڑھے بچے مٹی دے بنے انسان آنا مٹی دے بنے کھلونے مٹی دے ساڑھے پلاسٹک دے کھلونے وہ نور دا بڑے نا رب نے کھڑونا دیتا ہے نور دا جدو دل کردہ ہے حلیمہ دی گودی چ بے کے کھیڑ لیندہ ہے جدو دل کردہ ہے توڑ دیندہ ہے رب بھی کہندہ ہے توڑ دے کھیڑ دے تیرا ہی سی نا ہے تے تیرا ہی سی سونے
تو پامیں کھیڑتے پامیں توڑ ہے تے تیرا ہی سی کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا نوجوانوں بس مقدی مقادمہ چند ٹوٹ بھی گیا جڑ بھی گیا نبی پاک نے فرمایا حبیب ہوں دوسرا سوال کہنے لگا سوال دو سوتے جواب بھی دیو قول اہد والی نے فرمایا حبیب تیرا سوال ہے بے یمن چ تیری بیٹی تینوں اپنی بیٹی نل بڑا پیار ہے اکھاں تو نبی نہیں ہے زبان دی گونگی ہے تے کنا دی ڈوری ہے جسم دی معذور ہے تیرا خیال اللہ تیری بیٹی نو شفا دے دے وے حبیب نے قدم پھڑ لے کہنے لگا سونے کلمہ پڑھاؤ فرمایا ہویا کیا کہنے لگا دروں آواز آئی ہے جیڑا بکے بے کے تے یمن دیاں سچیاں دس دے او فرشاں تے بے کے عرشاں دیاں بھی سچیاں دس دے انہاں کلمہ پڑھیا گھر گیا یمن جا کے دروازہ کھٹکایا بیٹی دی آواز آئی ابا جی میں پیونی او دی بیٹی نے دروازہ کھولے آؤ تے بیٹی نالے محمد کلمہ پڑھی جاوے انہیں سینے لگا کے پوچھیا بیٹی ایسی پاما کی میں ملی ہوں کہنے لگی بابا اچانک میرے خواب کو سونا آیا انہیں ہاتھ پھیرے ایسی پاما مل گئی ہوں انہیں آکھیا بیٹی میں اللہ دا نبی ہوں میرا کلمہ پڑھ لے تے بابا میں کلمہ پڑھ لے آئی حبیب کہنے لگا بیٹی میں بڑے نصیبہ والا ہوں میں اس نبی نو بے کے کلمہ پڑھ کے آیا ہوں کہنے لگی بابا تیرے نبوتی میں نصیبہ والی ہوں پوچھ دے دیئے کی میں کہنے لگی بابا تو جا کے کلمہ پڑھے ہیں میں نو آ کے پڑھا کے گیا جا کے کلمہ پڑھے او آ کے پڑھا کے گیا ہے نوجوانوں اللہ نے محبوب نے حسنیہ ساتا فرمایا کہ حسن یوسف ہے کہ مصر دیاں عورتوں نے انگلیاں کٹیاں اتے حسن ہے کہ انگلیاں دے ٹکڑے ہوئے اتے انگلی اٹھی انگلی دا حسن ہے کہ چند دے ٹکڑے ہو گئے اتے حسن وے کے انگلیاں دے تھے انگلی وے کے چند دے ٹکڑے ہو گئے کسے نہ عشق ہوندہ ہے حسن دی وجہ تو اتھے حسن و بے مثال ہے کہ جدے ورگا دوسرا رب بنائے ہی کوئی نہیں اللہ سانو اپنے محبوب دے حسن دا عشق عطا فرمائے اللہ سانو سرکار دی اتباع دی توفیق نصیب فرمائے بٹ برادران اسلم صاحب عباس اللہ تعالیٰ حاضری قبول فرمائے اقبال صاحب اللہ تعالیٰ حاضری قبول فرمائے نبی پاک دا صدقہ ادھار نہیں کر لیں دے اچھا اچھا کہندے نے جی ادھار لمبا ہو جانا چلو کہندے نے حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دے ہو تو سا سبحان اللہ کوئی نہیں فرمائی تے میرے کو نہیں پڑھیا جانا ہے آج تو سا چوکھا ہی روند مارے ہے باہر چلو میں سنا کے جانا بھائی نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ آمین حضرت دائیہ قلبی والا واقعہ بھی بڑا معروف ہے بھائی نبی پاک مدینہ دی گلی چ جا رہے تھے کہ سونا جا نوجوان ملیا وہ اینا سونا سی کہ اپنے چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن ویخ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ شیخ عبدالحق محدث دہلوی مدارج النبوت ارشاد فرماندے نے کہ عورتاں دروازے پیچھے چھپ کے اودہ رستہ اڈیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لگے نبی پاک دی نگاہ پئی تھی حضور نے دیکھا ایڈا سونا تے ہے کافر ہے کدھر دوزخ چ نہ سڑ جائے رحمت للعالمین رات نو سجدے چ دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق السلام ضحیت قلبی عرض کی تھی ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن لئی بنائے انہوں میری غلامی عطا کر میں انہوں جنت دا وارث بنا دے میں سونا ہی بڑا او دی شکل اتنی حسین سی کہ اللہ بھی جبریل نو او دی صورت جو بھیج دا سی جبریل حضور دی بارگاہ حضرت دائیہ قلبی دی شکل کدے کدے لے کے آؤں دے رات نو دعا کی تھی صبح دائیہ قلبی روندے نبی کریم دے قدمہ چا حاضر ہوگے نبی پاک نو عرض کر دینے جی میں نو پیغام سناؤ جڑا رب نے دے کے بھیجیا ہے مدینہ دے قریب میرا گاؤں ہے تے میں اپنے علاقے دا نمبردار تے چودری تے قبیلے دا سردارہ 700 افراد دے قبیلے دا سردارہ پھلان دے باغا دا مالک بہت بڑا تاجر حسن دا تاجدار
پیغام سناؤ کی لے کے آئے. نبی پاک نے فرمایا اللہ وحدہ لا شریک ہے تے مودا آخری رسول. داہیہ قلبی عرض کی تھی کلمہ تے پڑھ لما پر گناہ یہ نہیں کیتے اللہ معاف ہی نہیں کرنا. میرے کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ, میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہندا. رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد رحمت کبے حضور دیا میں چھڑا لو. انہیں کلمہ پڑھیا تے روئی جا رہے. حضور فرمایا ہن کیوں رونا ہے؟ عرض کی تی سونے ایک گناہ انج دا کیتا ہے کہ تیرے رب نے سارے معاف کر دینے او نہیں معاف کرنا. حضور فرمایا او بھی سنا. عرض کی تی سید عالم میں جڑے قبیلے دا سردارہ اسی پتر پال لینے آتے بیٹی پیدا ہوئے تے زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں دفن کر کے آیا. اج بھی کئی ظالم انج دینے نا کہ بیٹی پیدا ہو جائے 1 2 3 4 کسے دے گھر بیٹیاں ہو جامن تے انگ ساک رشتہ دار گوانڈی بھی آکے کہہ دینے بڑا افسوس ہوئے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. بیٹی دی پیدائش تے افسوس کرنے والے ہو تو سا نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ایسا. اللہ نے قرآن مجید ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. خالق نے فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں. قرآن چ رب نے بیٹیاں دا ذکر پہلے کیتا تے بیٹیاں دا ذکر بعد وچ کیتا. اللہ فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. اللہ فرمایا قیامت میں بیٹیاں اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا ابو منو کیوں ماریا سے. اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا. داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں زندہ دفن کی تھی. سید عالم زارو کی تار رون لگ پہ جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ رو نہ. اللہ کہندہ انہوں کہہ دیو کہ پچھلے گناہوں دی معافی ہے آئندہ نہ کریں کیونکہ یار دے بوے آگے نہ ہن معافی ہے. داہیہ قلبی پھر رو رہے. حضور فرما ہن کیوں رونا؟ عرض کی تھی اجے بھی ایک گناہ یاد رب نے او نہیں معاف کرنا. فرما او بھی سنا. عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسی علاقے چ تجارت نہیں جا رہا. میں کئی سال واسطے جا رہا سا تے بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے جب میں دروازہ کھڑکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اولاداں تے بیٹیاں والے نہ بیٹیاں نو سارے ماں نہیں باپ تے ہوندے نے. کدے غور کیتا جے کہ کوئی بھائی اپنی بہن نو جھڑک مارے تے وڈیرا جب بابا تڑپ جاندا کہندا خبردار میری دھی نو کوئی جھڑک نہ مارے تواڈا نہیں کھاندی پیو اجے جوندا ہے. اس ویلے تیاں تے پیواں تے مان ود جاندے. عید دے ناماں تے بھائیاں تو کپڑے نہیں مانگدیاں جُتی نہیں مانگدیاں. اے بابیاں تو ڈردیاں ویراں تو نہیں پیو کولوں منگ لیندیاں کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے باپ بیٹیاں نو کدے انکار نہیں کردے. انہاں دے ماں نہیں باپ ہوندے پر بیٹی جی نے اپنا باپ جے ویکھے جدو دائی عقل بھی پوچھا نا تو کون ہے بیٹی نے اپنا نام نہیں دسیا. وہ بیٹی نے اپنے باپ تے کنوں کو مان سی. باپ پردیسوں آؤں تے بیٹے بچیاں نو بڑے چاہ ہوندے نے کہ ابو آؤں گے تے کپڑے لے کے آؤں گے کھلونے لے کے آؤں گے. وہ بچی نو کنے کو چاہ سن کہ ابو نے ہونا تے اس طرح آنا ہے. جدو دائی عقل بھی پوچھا نا تو کون ہے تے بڑے چاہ نال کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں اپنے بابا دی بیٹی میں سے گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونیا میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں عرض کی تھی کملی والا میں لایا کھا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ. اے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہاں میں تینوں واجاں مار دی رہی ہاں. عرض کی تھی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے. او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کی تھی کملی والے آؤ بچی ایڈی پیاری ہو دی صورت میرے نال مل دی میرے خون کھولا مارے آؤ. دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ. پھر خیال آیا لوگ آئے اکھنا ہے ساڑیاں دبن کر دارے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یکے نو تیار کر میں دفن کرے آئی. کوئی میں نو بیٹی دبا پنا آکھیں. عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے
کہن لگی دایا مارینا تیری بیٹی اپنی ماں دی جان عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ بیٹی نو لے کے جنگل والی جا رہے ہوں او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نل کہن دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راما ویخ دی رہی ہوں بازار چ گزرے کہن لگی بابا کھلونے لے دے بابا مینوں نویں جوڑے لے دے آجا بابا نان کے چلنے عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں کملی والے آ جنگل آیا ہو بچی نو دھپے بھی ٹھانک دی قبر کھود رہے ہو او بچی اپنے دو پٹے نول میرا پسینہ صاف کر دی ہے میں نو پانی پیلان دی ہے نالے کہندی بابا چھاویں آ جاؤ بڑے سالان دا تھکے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی سونے آؤ میں قبر کھود دارے آؤ اولادہ والے ہوں اج بھی ادھی رات ویلے باپ کرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیوان دیاں راما اڑیک دیاں اج بھی باپ کرے آوے پتر کہتے باپ دے سینے نہیں لگ دے اج بھی دھیاں دوڑ کے پیوان جب مار لیں دیاں عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئی میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راما ویخ دی رہی بے بابا مرینا میں تے تینوں واجہ مار دی رہی تے بابا مرینا میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی بابا مرینا میں جوڑے بھی نہیں مانگ دی بابا مرینا میں کھلونے نہیں مانگ دی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی بابا مرینا عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے او بابا بابا کر دی رہی کملی والے میری راتاں دی نیند مک گئی تیرے دنہ دا رام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چودیاں بابا بابا دیاں بازائیوں دیاں عرض کی تھی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹی ہمار جا کر جاندی واری دس جا میرا قصور کی ہے عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے انہیں آسمان والے ویکھے کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا انان رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ نے فرمایا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنو جڑی محمدیاں اڑی کام کر دی ٹر گئی دایا کل بھی دوسری باری گل سنائی میرے کریم نے فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے میرے نبی نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے سید عالم نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا تین بیٹیاں ایک چ فرمایا جنہوں رب دو بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے قیامت نو جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی جس ویلے تشریف لے آیا کل علم دا والی تیانوں بھی عزتاں ملیاں پر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت حضور آئے تے باپ جنت دا دروازہ حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی حضور آئے تے بیٹیاں بہناں جنت دی راہ داری تے ٹکٹاں بن گئیاں یہ سارا فیضان ہے میرے نبی دا اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے عمل دی توفیق میسر فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ مصطفیٰ